نفس نو جدوں دکھ تے تکلیف پہنچ دیے تے اس ویلے تے ہر کوئی رب رسول نو یاد کر لیندا ہے، لیکن نفس نو جدوں خوشی پہنچے تے اس وقت رب رسول نو یاد کرنا او بہت ہی قلیل اور رب تعالی دے نیک بندیاں دے وچ تے ہے وے، وگرنہ عامت الناس دے وچ اے ویکھن نوں نہیں ملدا۔ جدوں نعمت ملی ہے، جدوں نفس نو کوئی آسانی ملی ہے، کوئی خوشی ملی ہے، تے اس وقت لوگ اکثر ایہی معاشرے وچ نظر آوندے نے کہ بندہ رب نو بھول جاندا ہے۔ ہر بندہ حتیٰ کہ ویکھیا ہے یا سنیا ہے اساں تک ہی ویکھیا ہے کہ پرانے وڈکے لوگ دسدے نے بھئی جدوں کھتری تے سکھ لوگ رہندے ہوندے سن، جدوں انہاں نوں بھی دکھ پیندا سی، مصیبت پیندی سی تے اس ویلے او بھی رب نو یاد کر لیندے سن۔ جدوں دکھ ہوے اس وقت رب تعالی نو یاد کرنا یہ کوئی کمال نہیں، ٹھیک ہے ساڈا آخری آسرا تے سہارا اور رب العالمین دی بارگاہ ہی ہے، لیکن دکھ دے وقت، مصیبت دے وقت، تکلیف دے وقت، پریشانی دے وقت تے ہر کوئی رب نو یاد کر لیندا ہے۔ اکثر خوشی جدوں نفس نو ملدی ہے تے اس وقت بندے بھول جاندے نے رب رسول نو۔ اللہ تعالی دا خاص فضل و کرم ہے، ساڈے حضرت صاحب قبلہ دے دعاواں دا صدقہ اور آپ دیاں محنتاں دا صدقہ، استاد چشتی صاحب دیاں محنتاں دا صدقہ، اے قوم جڑی شادی دے موقع تے رب رسول نو یاد کر لیندی ہے، اے عام کسے پاسوں لبدا۔ ہاں جی، شادی دے موقع تے عام ہن تساں کوئی بال تے نہیں بیٹھے ہو، ویکھدے رہندے ہو ماحول معاشرے وچ مولوی صاحب دی لوڑ اس ویلے پیندی ہے جس ویلے 2 کلمے تے ایجاب قبول دا وقت ہوندا ہے۔ اس تو پہلے قوم جدوں بھی یاد کیتا ہے، کدے خسریاں نو یاد کیتا ہے، کدے کنجراں نو یاد کیتا ہے، کدے کنجریاں نو یاد کیتا ہے، کدے کنجراں دے گانیاں نو یاد کیتا ہے، کدے جناب علی کیسٹاں چلا لیاں، کدے سیڈیاں چلا لیاں، کدے جناب ڈیک لا کے تے دھیاں نو کنجراں والے کماں تے لا لیا۔ اے کنجراں نو تے یاد قوم کر دیے، پر رب رسول نو خوشی دے موقع تے یاد دکھ تے بڑا یاد کر لیندے نے۔ اقبال بھی بڑے دکھ نال بولیا ہے، ساڈا کلندر فرماؤندا ہے اس دیر کوہن میں ہے غرض مند پجاری، اس دیر کوہن غرض مند پجاری، رانجھی تب تو شیخ تو کرتے ہیں خدا یاد۔ توجہ ہے جناب دے، رب کریم نو یاد اس ویلے قوم کر دیے جس ویلے پھسے ہون، بھاویں مریا ہوئے تے بھاویں مرن والا ہوئے، ہاں مریا ہوئے یا مرن والا ہوئے، اس ویلے رب رسول نو یاد کردے نے۔ وگرنہ اس قوم دی کنجراں نال لگی ہے، اج مولویاں نو کنجر کنجر کہندے نے تے کنجراں نو سٹار سٹار کہندے نے۔ توجہ نہیں فرمائی۔ او دی وجہ کی ہے؟ او دی وجہ ہوئی ہے اس قوم دی نگاہ دے وچ جڑے قدر والے سن انہاں دی قدر ختم ہو گئی، تے جڑے ذلیل ترین سن ساڈے معاشرے دے، او بے ایمان انگریز پیا انہیں آدھی تعلیم دے ذریعے انہاں ذلیلاں نو اس قوم دی نظر وچ عزت والا بنا دیتا ہے، تاں اس قوم دیاں بیٹیاں او کنجر بنن تے فخر کر دیاں نے، تے مولوی بن جاواں گے تے پھر کیویں گزارا ہوے گا؟ یعنی کی مطلب مولویاں نو حقیر تے ذلیل سمجھدے نے، کیوں؟ اے رب رسول دی یاد کراون والے جو ہوئے۔
کنجر شیطان دی یاد کراؤندے نے اس واسطے یہ چنگے لگدے نے، مولوی رحمان دی یاد کراؤندے نے اس واسطے وہ بھڑے لگدے نے۔ کیوں؟ قوم نو نفس دی من پسند چیز چاہیے تے جدوں نفس دی من پسند چیز مل گئی ہن اس قوم نو رب رسول دی یاد کوئی نہیں۔ لیکن سجنوں میں عرض کراں، اوے سونےو شادی ہوے یا غم دا موقع ہوے، غم دے اوتے تے ہر کوئی یاد کر لیندا ہے، اصل چسکا اودوں آوندا ہے۔ سیانے کہندے نے اوے دکھ دے وقت سوکھے ویلے تے سجن بناون نو ہر کسے دا دل کر پیندا ہے۔ یعنی کی مطلب؟ اگلا سوکھا ہوئے تے او دا سجن بنن دا دل ہر کسے دا کر پیندا ہے، لیکن جدو اگلا اوکھا ہوئے تے اس لے ہر کوئی سجن بنن دے قریب نہیں جو چھڈو پرائیں اگے ہی لو پیا، اے بھوک دا ٹیکا ہے چھڈ پرائیں نو، نہیں توجہ فرمائی۔ ہن کی وجہ ہے جو ادھروں نفس دی من پسند چیز ملدی پئی ہے تے ہن اونوں سجن بنا لیا ہے، تے جسے نفس دی من پسند چیز نہیں مل سکتی اتھوں تے او دے نال دوستی یاری تعلق سارا کچھ ختم ہے۔ ایویں ہی اس قوم نے رب نال کیتی ہے، جے نفس دے من پسند شے او نہیں لبدی پئی تے ہن رب نو آکھن گے سونیا تو دے، ہن رب نو یاد کرن گے نفس دے من پسند چیز لین واسطے، تے جے نفس دے من پسند چیز رب دے علاوہ کسے تو لب گئی ہے تے ہن رب محض سوچ تے فکر بدل گئی ہے۔ اللہ جل شانہ نے ایویں نہیں فرمایا اذا قیل لهم آمنوا كما آمن الناس، جدوں انہاں نوں آکھیا جاوے ایمان لے آؤ انہاں وانگ جویں میرے نبی دے صحابہ تے اہل بیت لے آئے سن، تے اس ویلے او کہندے نے اچھا اساں اوویں لے آئیے جویں او بے وقوف العیاذ باللہ نقل کفر نہ باشد، کہ اساں اوویں لے آئیے جویں انہاں صفحاء نے لے آندا ہے العیاذ باللہ۔ اے منافقاں دا قول ہے، منافقاں دا طریقہ ہے۔ یعنی کی مطلب ہے درویش اساں میں شادی کر لئیے، اسی کنجریاں بھی نہ نچائیے، اساں ڈھول بھی نہ بجائیے، اساں یہ بھی نہ کریے وہ بھی نہ کریے، لے اے مر شادی کیوں ہوئی؟ اے تے جنازہ ہویا۔ اے منافقاں دا کم ہے جدی بک مارنا۔ ہاں اے کم کیدا دا ہے؟ اور میرے نبی سونے دے یاراں نے کیویں شادیاں کیتیاں نے ذرا میں سناؤنا۔ رب سونے دے پاک کلام دی ایک آیہ مقدسہ دے شان نزول نو پہلو بیان کرنا، پھر آیت سناؤنا تے اس آیت دا معنی مفہوم واضح کر کے تے جناب نو پھر دوسری گل سنا کے اجازت چاہنا۔ ذوق نال بولو ذرا، بلکہ پہلے اللہ تعالی دا پاک کلام سناؤنا، ذوق نال بولو۔ مولا تعالی فرماؤں گا ان الذین، سورہ نور آیت نمبر 2 آیت نمبر 3 مولا سونا فرماؤں گا الزانی لا ينکح الا زانیۃ او مشرکۃ والزانیۃ لا ينكحها إلا زان أو مشرك وحرم ذلك على المؤمنين۔ ترجمہ سنو اس آیت مقدسہ دا۔ مولا سونا فرماؤں ہے الزانی لا ينكح إلا زانية أو مشركة، فرمایا زانی مردی زانیہ عورت تے مشرکہ عورت نال شادی پسند کر دے، والزانیۃ لا ينكحها الا زان او مشرک او مشرکن۔ مولا سونا فرماؤندا ہے تے زانیہ عورت زانی تے مشرک مرد نو پسند کر دیے، وحرم ذلك على المؤمنين، فرمایا مولا سونے نے اور حرام کر دیتا گیا ہے ایک کام مومناں تے اے حرام کیتا گیا ہے۔ یعنی کیڑا؟
مومن مرد نہ بدکارا عورت نو پسند کر دے تے نہ مشرکہ عورت نو پسند کر دے تے مومنہ عورت نہ مشرک نو پسند کر دیے نہ بدکار مرد نو پسند. استاد جی اس آیا مقدسہ تو ایک عظیم تے نواں نقطہ جناب نو پیش کرنا وا، ذرا ذوق نال بولو سبحان اللہ. مولا سونا فرماوندا ہے زانی مرد صرف زانی عورت نو پسند کر دے یا مشرکہ نو پسند کر دے تے زانی عورت یعنی بدکارا عورت یا بدکار مرد نو پسند کر دیے یا مشرک مرد نو پسند کر دیے مومنہ تے اے حرام کیتا گیا ہے. توجہ پوری کرے آجے نقطے تے ادھر ویکھ اج ایک جملہ بولیا جاندا ہے بھراوا کوئی دھی نو 5-7 پڑھا لے ایویں تے کسے رشتہ نہیں لینا، ایویں تے کسے رشتہ نہیں لینا. میں آکھیا او دی گل ٹھیک ہے، او دی گل بھی ٹھیک ہے. ایک کمینہ بدکار ہے، ایک کمینہ بدکار ہے تے بدکاراں نو چنگا سمجھ رہا ہے. تو 5-7 پڑھا لے تاکہ تیری بدکار بدکارا بن جاوے. اے بدکارا اس بدکار نو پسند کرے گی، او بدکار اس بدکارا نو پسند کرے گا. رب دا قرآن دستا ہے الزانی لا ينكح الا زانیۃ او مشرکۃ. زانی مردی زانیہ عورت تے مشرکہ نو پسند کر دے یعنی کہ مطلب او دے کہن دا دوسرا معنی جے تیری دھی سکول نہ گئی تے تو رشتہ کسے نہیں لینا. یعنی کہ مطلب او جہان بدکارا نال بھریا ہے، دھی بدکارا بنا لے پھر رشتہ لے لین گے. میں آکھیا وہ ظالما تیری سوچ دیاں دے نال دیاں عورتاں بھی اسی ہی سوچ دیاں تانوں مل جاندیاں نے. پر رب کریم فرما دے او نیک عورت صرف نیک مرد نو ہی پسند کر دی ہے. اسی ہی سورہ نور رب فرما دے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات. مولا سونا فرماؤ دے الخبیثات خبیثہ عورتاں پلیت عورتاں خبیث مرداں واسطے تے خبیث مرد خبیثہ عورتاں واسطے. الطیبات للطیبین والطیبون للطیبات تے پاک عورتاں پاک مرداں واسطے تے پاک مرد پاک عورتاں واسطے. اے درویش جٹکے تے سادے انداز وچ سیدھا جا قرآن دا معنی سمجھاواں ہاں. اے کی گل ہے دو طبقے نے اس وقت، ایک چشتیاں دا دوسرا غیر چشتیاں دا. چشتی کہندے نے خبردار رشتہ ہو لینے جڑی بچی بی بی سکول نہ گئی ہوے، تے جڑے غیر چشتی نے او کہندے نے یار کوئی رشتہ لب کے دیویں جڑی بی اے پاس ہوے کوئی ایم اے پاس ہوے. پسند اپنی اپنی ہے، پسند اپنی اپنی ہے. فیصلہ رب دے قرآن دا ہے. وہ جڑی 12-14 سال سکولاں دے راہ تے دھکے کھاوے گی، جڑی قوم دے جے دور ایسا ہے وہ جتھے 5 روپے ٹٹی تے ڈگ پین لوکی انہاں نوں نہیں چھڑ دے. وہ جتھے قوم دی جُتی چھڑ دے نہیں، جتھے قوم دا ٹکے دا مال چوری ہو جاندے 14-15 سال 20 سال تک جے عورت باہر جاندی رہے ہے او دی عزت کیویں چوری نہیں ہوے گی. پتہ لگیا او بدکار بدکاراں نو پسند کردے نے تے نیکوکاراں نو.
توجہ ہے جناب دی بیلیا تیرا سپیکر یار چنگا چلدا پیا پر زور لے رہا ہے تے نال گلے نو تھوڑا جہا نقصان دے رہا ہے. ذوق نال ذرا بولیا جو سبحان اللہ. ادھر ویکھ ہن سجنا سورہ نور پاک دی آیت نمبر 3 دا شان نزول ذرا وہ بیان کرنا. ذوق نال بولو سبحان اللہ. ابن کثیر نے اس نو روایت فرمایا ہے تے اس دی اصل مسند امام احمد بن حنبل وچ موجود ہے. حدیث مبارکہ امام الانبیاء پاک سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے یار جنہاں دا نام سی مرثد ابن مرثد رضی اللہ تعالی عنہ سرکار اس صحابی رسول نے تے کیویں دے صحابی نے دس دے مگر ذرا ذوق نال بولو. امام الانبیاء پاک سرکار جدو ہجرت فرما کے مدینہ شریف تشریف لے آئے نے پیچھے کئی مسلمان مرد تے مسلمان عورتاں جڑے مکے وچ رہ گئے سن انہاں نو مکے دے کافراں نے قید کر لیا سی ادا تکلیف پریشانی انہاں لوگاں نو قید کر کے سزاواں دے سن تکلیفاں دے سن پریشان کر دے سن. انہاں دے نال ذلت آمیز طریقے نال پیش آوندے سن. اے جدوں صورت حال بن گئی امام الانبیاء پاک سرکار دے اے یار مرثد ابن مرثد رضی اللہ تعالی عنہ سرکار میم رے فیدال سرکار دے اے یار مرثد رضی اللہ تعالی عنہ سرکار او غلام نے جڑے چوری چپکے مکے جاندے سن جڑے یار جڑے نبی سونے دے مومن یار غلام صحابی نو ایک قید دی حالت وچ ویکھدے سن انہاں نو رات نو اوے بنیا قید ہویا چکنا موڈھیاں تے سواریاں تک لے آنا تے سواریاں تو دوڑا کے انہاں نو مدینے شریف ہجرت کروا دینا. ہائے ہائے نبی دے یاراں نو نبی دے صحابہ نو تکلیفاں تو بچاؤندے سن کافراں دے ظلم و ستم تو بچاؤندے سن. اے او نبی پاک سرکار دے یار نے سونے پاک رسول دے صحابی ایویں ایک واراں لین واسطے آئے نے چھڑاؤن واسطے کسے مسلمان قیدی نو مکے دیاں کافراں دی قید وچوں چھڑاون آئے نے. لوک تے کھڑے سن ایک تھاں تے دور جاہلیت وچ انہاں دا تعلق یعنی اسلام تو پہلو انہاں دا تعلق ایک عناق نامی عین نون الف قاف عناق نامی عورت دے نال انہاں دا تعلق رہا سی جاہلیت وچ اسلام تو پہلو او دے نال انہاں دا بدکاری دا تعلق رہا سی. اس عورت دا گزر ہو جائے انہیں سایہ تکیا قریب آئی تے نال پہچان گئی کہنے لگی مرثد ہے. فرمایا ہاں مرثداں. آ کے کول بہ گئی دعوت دیندی ہے کہنے لگی اج رات میرے کولے گزار لے. اگوں مرثد ابن مرثد فرماؤندے نے اے اناق رب کریم نے زنا نو حرام فرما دیتے. ہائے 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 توجہ نال بولو ذرا سبحان اللہ. فرمایا اے اناق رب زنا نو حرام فرمایا میں تیرے قریب نہیں جا سکتا. ادھر ویکھ سجنا میرے وانگ لوکاں دے سامنے نیک تے متقی بن کے بہ جان اے دے وچ کوئی کمال نہیں. کمال اس گل دے وچ وے
بندہ تنہائی وچ ہوے پھر اپنے پروردگار دا خوف آوے، مولا سونے تو ڈردیا ہویا بندہ برائی بدکاری تو بچ جاوے، اے دے وچ کمال ہے۔ ہاں اے کوئی کمال نہیں، بندہ بیٹھا ہوئے لوکاں دے سامنے تے پاڈا بن کے تے جناب آ کے میرے تے بڑا متقی کوئی نہیں تے میں یہ تے میں وہ، اے کوئی تقوی نہیں جے خدا وحدہ لا شریک دی قسم ہے۔ او ادھر ویکھے سونیا توجہ توجہ، اوے ڈنگراں تے جانوراں دا بھی انج دا تے طریقہ نہیں، بلکہ ہاں انج آکھاں کاں ہوندا ہے، کاں جان دیو، کوا جان دیو اس نو، او نام مراد ویندا ہے بھئی جسلے بندے دی توجہ نہ ہوے تے چھتی دینے جھپٹی ماری تے شے ہاتھ چوں کھو لے۔ او پلیت قسم دے پرندیاں تے درندیاں دا کم ہوندا ہے جڑا بے توجہی دے وچ جو آوے پھک گیا تے پی گیا، قسم وعدہ لا شریک دی ہوئی انساناں دا اے کم نہیں، انساناں دا تے اے کم آ۔ اور پروردگار تے کدی غافل ہوندا ہی نہیں، تے جڑا غافل ہوندا نہیں اون دی یاد تو مومن بندہ غافل کیوں ہو جاوے؟ ہر وقت مولا سونے دی یاد رہے، گناہاں تو لوکاں دے سامنے بچ جانا، کوئی طہارت نہیں، کوئی پاکیزگی نہیں، کوئی ایمان نہیں۔ تا امام الانبیاء پاک سرکار فرمائے حدیث مبارکہ دا مفہوم ہے، فرمایا زانی زنا کردا ہے جس وقت اس ویلے مومن نہیں رہندا، چور چوری کردا ہے جس وقت اس ویلے مومن نہیں رہندا۔ اس طرح نال کئی مجرماں دے جرماں نو گن کے سرکار نے فرمایا اس وقت گناہ کرن والا مومن نہیں رہندا حتیٰ کہ گناہ تو واپس مڑ دے پھر اس دے اندر ایمان بھی واپس مڑ دے۔ ہائے ہائے ہائے، گناہ کر دیا ایمان دل وچ نہیں رہندا، لج پالا کیوں مفہوماً میں عرض کرنا ہوں اس واسطے نہیں رہندا کہ جے ایمان پورا دل وچ کھڑا ہوندا پھر رب دی یاد تو غافل ہو کے رب دے حکم دی خلاف ورزی کیوں کردا؟ حضرت مرثد ابن مرثد رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ لجپال جدوس بدکاراں نو انکار فرمایا رب کریم زنا نو حرام فرمایا، میں زنا دے قریب نہیں جا سکدا۔ اس نے آدھے سارے جتن لائے، آدھی ساری کوشش کیتی، لیکن حضرت مرثد ابن مرثد رضی اللہ تعالیٰ عنہ آپ زنا دے قریب نہیں گئے۔ جدوں تکیا نامراد آدھی آئی تے آئی ہے، اس وقت آپ انہوں چھڑیا اٹھ کے ٹر پہلے۔ جدوں آپ ٹر پہلے پچھوں اس بدکاراں نے فوراً شور مچا دیتا، غصہ آیا انہیں میری منی کیوں نہیں، میں انہوں قتل کرا دیاں گی، انہیں مرا دیاں گی، انہوں کافروں کو پکڑا دیاں گی، انہیں میری منی نہیں، میرے نال بدکاری کیتی نہیں۔ پر صدقے جاواں اوے نبی دا یار کافراں دے ہاتھ آن تو نہیں ڈریا بلکہ رب دی نافرمانی تو ڈریا۔ کافراں دے ہاتھ آن تو نہیں ڈریا۔ حضرت مرثد رخ کر کے رخ موڑ کے ٹر گئے نے۔ جدو آپ چل گئے نے پچھوں نے اعلان کیتا مکے والے جیڑا تواڈے قیدیاں نو نشا کے لے جاندا ہے، لگدا ہے اے بندہ جا رہا جے۔ اتنی دیر خیمے وچوں کوئی 8-10 بندے نکلے، دوڑ پے تلواراں نے تیر لے کے، او پیچھے دوڑ پے۔ حضرت مرثد بن مرثد رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرماؤندے نے، فرمایا میں ایک غار وچ جا لکیا ہاں، او تلاش کردے مینوں پورا پہاڑ انہاں تلاش کیتے لیکن میں انہوں نہیں ملیا۔ رب کریم انہاں نو انج اندھا فرمایا ہے،
او کمینے آئے نے، توجہ فرمایا جے، او کمینے آئے نے پہاڑ دے ایک تھان تے کھڑے ہو کے نیویں تھان وال انہاں کھڑو کے موترنا شروع کیتا ہے۔ مکے دیاں کافرانے مکے دیاں کافرانے مکے دیاں کافرانے کھڑے ہو کے موترنا شروع کیتا ہے۔ کاش کے تساں سمجھ جاؤ کھڑے ہو کے موترنا کنا کیتا ہے، مکے دیاں کافرانے جاہلیت والیاں نے جاہلیت والیاں نے جاہلیت والیاں نے اسلام آئے انہیں بین دا طریقہ سکھایا ہے، اور اسلام آیا ہے، اسلام دا علم آیا ہے، جنہیں آن کے بہن دا طریقہ سکھایا ہے۔ وہ سونیا وہ علم نہیں ہے جڑا کھڑے ہو کے موترن دا ول سکھاوے، علم تے اوے جڑے کھڑے ہو کے موترن والیاں نو بہ کے ول سکھاوے۔ او جڑا علم آیا ہے جڑا علم آیا ہے جڑا علم آیا ہے انہیں پینٹاں پوائیاں نے، پینٹاں پوا کے تے پھر اگوں زپاں لوا کے ایڈیاں ایڈیاں کھڈیاں موتر دیاں بنا کے تے پھر کھڑو کے موتر کروا کے اوے بندیاں نو ڈنگراں والے ول تے لائے۔ اے ڈنگراں والا طریقہ جاہلیت والیاں دا ہے تے بندیاں والا طریقہ اے اسلام والیاں دا ہے۔ تاں ساڈا اقبال فرماؤندا ہے وہ علم نہیں زہر ہے احرار کے حق میں، وہ علم نہیں زہر ہے احرار کے حق میں، جس علم کا حاصل ہو جہاں میں دو کف جاؤ۔ ادھر ویکھو سونیا کافر موترن لگ پینے کھڑے ہو کے تے اے طریقہ کافراں دا ہے، مسلماناں دا نہیں، مسلماناں دا نہیں۔ حضرت مرسل ابن مرسل فرماؤندے نے فرمایا اللہ تعالی نے انہاں نو انج انا فرمایا ہے، انج انا فرمایا ہے کہ انہاں دے موتر دے چھٹے میرے تے پے رہے سن، جو آدھے موتر والی دیکھ لیں دے اونا دی نظر میرے تے پہ جانی سی، پر رب اونا نو اج انا فرمایا اونا نو میں نظر ہی نہیں آیا۔ کوئی سونیا پتہ لگیا جدو بندہ رب دی رضا دی خاطر بدکاری نو چھڑ دے گئے، موت نو گل پا لے گئے، رب کریم اونو ایتھے بھی سرخ رو کر دے۔ حفاظت کرن والی تے ذات رب دی ہے، رب ایتھے بھی حفاظت فرماؤ دے اوتھے بھی۔ حضرت مرثد فرماؤندے نے رب کریم نے مینو بچایا، او نا امید ہو کے واپس مڑ گئے، حتیٰ کہ سون لگ پائے، سو گئے۔ میں تکیا جدو رات دا کچھ وقت والا گزریا ہے، میں تکیا وہ سو گئے نہیں، میں گیا وہاں چپ کر کے اس قیدی نو اٹھایا، اس مسلمان قیدی نو اٹھایا، وزن بھی اودا کافی سی، میں موڈیاں تے بٹھایا ہے، کندھیاں تے بٹھایا ہے، بٹھا کے میں دور انہوں وادی تک لے گیا وہاں، اوتے سواری موجود سی، میں سواری تے بٹھایا ہے، انہوں لے کے میں مدینہ شریف پہنچا وہاں، جا کے امام انبیاء پاک سرکار دی پاک بارگاہ دے وچ میں سارا قصہ سنایا، جدوں قصہ سنایا
سونے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم میرے اس قصے نو سن سن کے نالے خوش ہوندے سن، نال فرماؤندے سن اے مرتد تو کمال کر دیتا ہے۔ سرکار میرا قصہ سن کے نالے راضی ہوندے سن، خوش ہوندے سن، نال فرماؤندے سن تو کمال کیتا، بڑا چنگا کیتا ہے، کمال ہو گیا، ویکھ رب دی مدد کی ہے۔ ادھر ویکھو سجنا، مرتد پاک فرماؤندے نے سرکار نو خوش ویکھ کے، آپ دی خوش طبعی ویکھ کے تے میں جرت کیتی، حالانکہ بعد وچ میں پچھتایا، میں اس وقت جرت کر بیٹھا۔ کیڑی اے جرت کیتی؟ ناری عرض چا کیتی، لجپالا اوناک نامی ایک بدکار عورت نال میرا سابقہ دور وچ اسلام تو پہلو تعلق رہا ہے، تے اس عورت نے اس وقت مینوں اس طرح دے نال بدکاری دی دعوت دیتی، میں بدکاری او دے نال نہیں کیتی۔ رب تعالی تو ڈردیاں ہویا، رب تعالی دی حرمت دی وجہ تو لجپالا سونے پاک رسول راضی ہوئے نے جدوں میں اونا دی خوش طبعی نو ملاحظہ کیتا ہے، میں خیال کیتا اور نفس اندروں آواز دیتی، اناک تینوں پسند کر دیئے تے تو اونوں پسند کرنا ہے، اناک نامی بدکارا عورت تینوں پسند کر دیئے تے تو اس نو پسند کرنا ہے۔ میرے نفس آکھیا سرکار کولوں پوچھ، ہو سکتا ہے جے عاشق معشوق دا ملن ہو جاوے۔ امام الانبیاء پاک دی پاک بارگاہ دے وچ میں عرض کر بیٹھا، امام الانبیاء پاک مسکرا رہے سن، چپ ہو گئے۔ میں پھر عرض چ کیتی ہے سونیا جے اجازت دے وہ تو میں انہاں آنکھ نال شادی کر لواں۔ سونا چپ رہے نے۔ تیسری بار میں پھر جدو عرض کیتی ہے، حالے سونا نبی کلام نہیں فرمایا، ادھر رب دے کلام دی وحی آئی ہے، مولا سونے دا پاک کلام آیا ہے، الزانی لا ينکح الا زانیتن او مشرکتن والزانیت لا ينکحها الا زان او مشرک۔ فرمایا بدکار مرد بدکارا عورت نو تے مشرکہ عورت نو پسند کر دے، تے بدکارا عورت بدکار مرد تے مشرک مرد نو پسند کر دی، مشرک مرد نو پسند کر دیے۔ وحرم ذلک علی المؤمنین، اور حرام کیتا گیا ہے ایک کام مومنات، اے عمل مومنات، یعنی مومن کسے بدکارا تے کسے مشرکہ نال شادی کر سکدا۔ حضرت مرثد ابن مرثد رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرماؤندے نے لجپالا سونیا اج تے خیال آئے، اج تو بعد اے خیال بھی نہیں آنا، اے سونیا جے میں شادی دا ارادہ کیتا ہے تے تیری رضا جاننی ضروری سمجھیے، جے تیری جس کم وچ رضا نہیں باویں میرا نفس مطالبہ کر دے، میرا دل او دے المائل پر پھر بھی لجپالا آدھے دل نو پیچھا ہٹا لاندا، آدھی جڑی او سابقہ دور دی محبت ہے اس نو توڑ دیاں گا۔ جنہ دکھاں وچ ساڈا دل بر راضی، سکھ ہونا تو بارے، جنہ دکھاں وچ دل بر راضی، سکھ ہونا تو بارے، دکھ قبولی محمد بخیش
شاہ بس راضی رہے پیارے دکھ قبولی محمد بخیشا بس راضی رہے پیارے ادھر ویکھو سجنا نبی سونے دے غلام نبی دے صحابہ انہاں تے اس عمل نو پسند نہیں سی فرمایا بلکہ سونے دی رضا تے راضی رہے نے سونے دی رضا تے راضی رہ کے بدکارا عورت نو بھی پسند نہیں کیتا مشرکہ عورت نو بھی جے کوئی سابقہ دور دی چاہت محبت ہے بھی سی انہوں چھڑ چھڑے آئے دفاع کر چھڑے آئے لیکن پاک رسول دی نافرمانی کی تھی اور ادھر ویکھ یاد رکھ ماتا سمجھے پیا جی میں آج کل سکولی طبقہ کہتا وہ پرانی باتیں ہیں پرانے دور کی باتیں ہیں نا سونے نبی پاک سرکار دے غلام انج دے آندے رہے نے جدوں بھی کوئی انج دا عمل جڑا نبی دی شریعت دے خلاف رب رسول دی رضا دے خلاف ہونا سی او دے خلاف ہر کوئی اپنی طاقت دے مطابق کوئی آواز اٹھاؤندا رہا ہے کوئی تلوار اٹھاؤندا صدیاں بعد دی ایک گل سناونا صدیاں بعد دی ایک گل سناونا تے گل بھی سناونا سلطان اورنگزیب عالمگیر دی ادھر ویکھ سجنا بنارس دا علاقہ ہے بنارس وچ ایک ابراہیم نامی غالباً کوتوال مقرر فرمایا ہے سلطان اورنگزیب عالمگیر دی حکومت دی طرف مقرر ہوئے ابراہیم نامی کوتوال بڈھی عمر دا سی جدوں آئے علاقے دے ماحول وچ رہ کے ہندوؤں کھتریاں دے ماحول وچ رہ کے بد کردار بنے ایک دن لنگدیاں ہویا ایک ہندو کھتری دی بیٹی ہندو کھتری ہے نام اس دا رام پال تے ہے او مندر دا پجاری انتہائی ماں غریب ہے اس غریب دی بیٹی ال نظر پہ گئی نظر کیویں پئی ہے کیونکہ رنا بے پردہ کھتریاں دیاں ضرور رہندیاں نے مومناں دیاں عورتاں دے وچ تے کھتریاں دیاں عورتاں دے وچ مومناں دیاں عورتاں وچ تے کافراں دیاں عورتاں دے وچ فرق صرف ایک ہوئی ہے او مومن دی عورت حیا والی ہوندی ہے تے حیا نو پردے تے مجبور کر دے تے کافر دی عورت بے حیا ہوندی ہے تے بے حیائی نو بے پردگی تے مجبور کر دیندی ہے تائی تے امام الانبیاء پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا عن عبداللہ ابن عمر الحیاء والایمان قرناء جميعا فرمایا حیات ایمان یہ دونوں ساتھی نے یہ دونوں یار نے یہ دونوں سنگی نے جدوں انہاں وچوں ایک ٹر جاوے دوسرا پیچھے نال ہی ٹر جاندا جدوں انہاں وچوں ایک ٹر جاوے دوسرا نال ہی ٹر جاندا یعنی کی مطلب جے حیا ٹر جائے تے ایمان حیا دا ساتھی
ایمان بھی حیا دے پیچھے پیچھے ٹر جاوے تے جے ایمان نہ ہووے پھر حیا بھی ایمان دے نال ہی۔ ادھر ویکھو سجنا کافراں دے کول کافراں دیاں رناں کول ایمان دی دولت نہیں تا انہاں کول حیا دی دولت نہیں تے مومناں دیاں عورتاں کول ایمان دی دولت ہے وے تے ایمان دی دولت دے نال حیا وی ساتھی ہے۔ ایمان جتھے آوندا ہے حیا نال آ جاندا ہے۔ اج مسلماناں دی عورتاں وچوں حیا نکلدا جاندا ہووے پھر نظر مار لے ایمان وی نال ہی جا رہا ہونے۔ حیا دے نال ایمان وی جا رہا ہونے۔ ادھر ویکھ اس آیا مقدسہ وچ دو گلاں سن، پہلی گل سنائیے ہن دوسری اورنگزیب عالمگیر دی گل سنا کے تے اپنا قصہ مکا دینا۔ روکل بولو ذرا۔ سلطان اورنگزیب عالمگیر دی طرفوں حکومت دی طرفوں مقرر شدہ کوتوال بنارس دا ایک بار ذرا جڑے اکھاں بند کر کے بیٹھے جے تھوڑا جہا ہاتھ چک کے آکھے جے سبحان اللہ۔ زندہ باد زندہ باد۔ ذوقاں ذرا بولیا جو سبحان اللہ۔ شکر ہے بابا تہاڈا بھی قصور کوئی نہیں، وقت کافی ہو گیا ہے، اکھ لاؤن لگے جے تے میں تہاڈی اکھ ذرا غیرت والی ایک گل نال لاؤن لگیا۔ دل کردا ہے تے نیندر نال لا لو، دل کردا ہے تے غیرت نال لا لو۔ جے غیرت نال لاؤ گے تے نیندراں اگڑ جانیاں نے تے جے نیندر نال لاؤ گے تے پھر غیرتاں مر جانیاں نے۔ توجہ نال ذرا بولو سبحان اللہ۔ ادھر ویکھو سنگیا گل نو سمجھ توجہ فرماؤ۔ سلطان اورنگزیب دی طرفوں جڑا مقرر ہویا سی او دی نظر پے گئی ایک جناب علی ہندوؤں دی عورت تے جدا نام سی شکنتلا۔ اے گل لکھی کتے؟ ارشد القادری نام دا ایک ہندوستان دا مولوی او دی کتاب ہے زلف و زنجیر مع لالا زار۔ اس کتاب دے وچ گل اونے آدھے فن نال بنا کے پیش کیتی ہے، ناچیز آدھے لفظاں نال پیش کردا ہے، مانوی طور تے گل اونجی پوری ہے لیکن اونے زیادہ بناوٹ دیتی ہے۔ میں بناوٹ تو پاک گل کرن لگا۔ روکھا بولو ذرا۔ شکنتلا نام دی لڑکی ہے ہندوؤں دی، اس عورت تے اس لڑکی تے نظر پہ گئی۔ کوتوال کہن لگیا آدھے نائب نو منٹ مار تے پتہ کرے عورت کون ہے، کیڑے گھر رہندی ہے، کنا دی ہے، مینوں ہر حالت وچ چاہیے ہے۔ اے بدکار اے کمینہ کلمہ پڑھن والا ہے لیکن کھتریاں تے کافراں دی صحبت وچ رہ کے بے غیرت بنیا ہے۔ ادھر ہن سجنا گل نو سمجھ۔ او گیا نائب گیا، انہیں جا کے پتہ لایا، او کہن لگا جی رامپال کھتری ہے، اے او دی دھی ہے، لہذا انہیں بلوایا، پیو سنیا بھجوایا۔ ہندو پیو ٹردا ٹردا اس مسلے کولے آیا، مسلے کولے آیا، او کہن لگیا تو اج کر 3 ہفتیاں دے اندر اندر دھی دا ڈولا سجا کے میرے بوئے تے پہنچا دے، ورنہ تینوں قتل کر دیاں گا تے زبردستی تیری بیٹی نو گھر وچوں اٹھا لینے۔ جدوں یہ گل ہوئی ہے کھتری پیو روندا روندا واپس آ گئے۔ ادھر ویکھ، اس واسطے نہیں کہ میری عزت اجڑنی ہے، بلکہ اس واسطے کہ میری عزت مسلمان دے گھر جانی ہے۔ ہاں
کیونکہ انہاں کھتریاں دے وچ کھتری یہ سمجھدے نے جڑی شے نوں مسلمان ہاتھ چلاوے او کمینے سمجھدے نے یہ پلیت ہو گئی. ہاں جبکہ اسلام فرماؤندا ہے انما المشرکون نجس، فرمایا مشرک نجس ہے او پلیتی ہے. ادھر ویکھ کھتری روندا گھر آئے آن کے اس نے جناب علی گھر دیاں نوں پوچھیا خیر تو کیا روندا پیا؟ گھر دی نو یاری بیٹی نو بلا کے کہہ دے بڑا ظلم ہو گیا، اپنے کوتوال دی نظر اپنی بیٹی تے پہ گئی ہے، لہذا وہ کہہ دے ڈولا سجا کے ٹور دے، ورنہ فل فور 3 مہینے دا 3 ہفتے دا تینوں وقت ہے، 3 ہفتوں تو بعد میں آواں گا، نالے تیرا گھر اجاڑ دینا، نہ تیری بیٹی نو اٹھا کے لے جانے. لہذا یہ بڑا ظلم ہو گیا، بڑا ظلم ہو گیا. بیٹی تک جب خبر پہنچی ہے، بیٹی آن کے ماں باپ نو کہنے لگی ابا پریشان نہ ہو، میں یہ حل کڈ لواں گی، میں جاننی ہے یہ حل کی ہے. انج کر مغل شہزادے جویں دے کپڑے پاؤندے نے، مغل شہزادے جویں دے کپڑے پاؤندے نے اوویں دے کپڑے سوا تے 2 سوٹ لیا دے، جویں دیاں پگاں بننے نے اوویں دیاں پگاں بنوا کے لیا دے. لہذا پیو گیا، انہیں آخیا چلو دھی دی خواہش ہی پوری کر دے، وہاں پتہ نہیں کی بننے. پیو ٹریا، انہیں ہفتے دے اندر 2 سوٹ لیا دے مغل شہزادے جویں دے پاؤندے نے، نال 2 پگاں لیا دیاں. کہنے لگی ابا ہن گھوڑی لیا، انہیں گھوڑی لیا دی. ہفتے تو بعد بیٹی رات نو روانہ ہوئی، لکدیاں چھپدیاں عذاب بچاؤندیاں بنارس تو ٹری ہے، دلی دی جامع مسجد آن پہنچی ہے. ادھروں جمعۃ المبارک دی نماز ادا فرما کے سلطان اورنگزیب عالمگیر آ رہے سن. رستے دے وچ کئی سائل، کئی آدھے مسائل لے کے آن والے، کئی آدھے سوال پیش کرن والے قطار بن کے کھڑے سن. سارے آدھیاں حاجتاں پیش کیتیاں، نال منشی پھردے سن، آپ نالے حاجت لکھاؤندے سن، نال آدھے سفیراں وزیراں مشیراں دے ذمے لا دیندے سن. فرمایا یہ کم تو کرنا، یہ تو کرنا، یہ تو کرنا، یہ ذمے بھی لاؤندے آؤندے سن. حتیٰ کہ جدوں آپ مسجد دی سیڑھی دے اتے تشریف لے آئے نے، بیرونی دروازے وچ آپ تشریف لے آئے نے، ایک آلواں جیا نوجوان کھڑا ہے، مغل شہزادیاں والا لباس پا کے. آپ دی پہلی نظر پئی، آپ نے فرمایا سارے رستہ چھڑ دیو کہ اس نو عمر نو میری عدالت میرے جناب علی محل پیش کرو. بس اتنا حکم فرمایا. آپ اندر تشریف لے گئے، ادھر اس نو پکڑیا، جدو پیش کیتے سلطان اورنگزیب عالمگیر فرما دے سارا دربار خالی کر دیتا جاوے. دربار خالی کیتا گیا. اگو جدو دربار خالی ہویا فرمایا بیٹی پگڑی اتار دے، سر تے دوپٹہ پا لے، پگڑی اتار دے، دوپٹہ پا لے، دوپٹہ پا لے. عرض کر دی حضور جناب نو کیویں پتہ لگیا ہے؟ فرمایا رب کریم نے انج دی اکھ عطا فرمائی ہے. اوے ایتھے تے کوئی بہروپیا بھی دھوکھا نہیں دے سکدا. جے توجہ ہوئے تے ایک نکی جی بہروپیے دی گل سنا دے. اورنگزیب عالمگیر دے کول ایک بہروپیا آیا ہے، ہائے ہائے ہائے، ایک بہروپیا آیا ہے، آگے کہنے لگا سرکار میں سنیا جناب دی بارگاہ وچ فنکاراں دی بڑی حوصلہ افزائی کیتی جاندی ہے. ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی فنکار، اے فنکار دا لفظ اردو دا ہے تے کنجراں واسطے استعمال ہوندے نوں 50-60 سال ہی ہوئے. جی ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی کنجراں واسطے استعمال ہوندے نوں ایویں 50-60 سال ہی ہویا ہے. پہلو فنکار کسے فن دے جانن والے تے کر وکھاون والے واسطے استعمال ہوندا سی. ایک کنجراں والا کم فن یہ صرف 50-60 سالاں تو بنیا ہے. اندے تو پہلے فن نہیں سی، بغیرتی سی.
نہیں توجہ فرمائی جے، بے غیرتی فن اب بنی ہے، پہلے یہ بے غیرتی تھی. توجہ نہیں فرمائی، ذوق نال ذرا بولے ہائے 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 ہائے، ذوق نال ذرا بولو سبحان اللہ. ادھر ویکھن سنگیا، سلطان اورنگزیب عالمگیر فرمایا میں تیرا کی فن نے عرض کرنے لگا سرکار میں بہروپ بڑا چنگا کر لینا. فرمایا اچھا ٹھیک ہے، جدو میری آنکھ نو دھوکھا دے لویں اینا انعام دیاں گا، دوبارہ فن کرن دی لوڑ نہیں پینی، اکو فن دی کمائی نال زندگی گزر جانی ہے. کہنے لگا دور ٹھیک ہے. انہیں تھوڑا جا پتہ لایا، تھوڑا جا پتہ لایا، مختصر عرض کرنا تاکہ گل لمبی نہ ہوئے. تھوڑے دنوں تو بعد پتہ لگیا ہے سلطان بیمار ہو گئے نے. بیماری دی حالت انہیں خیال کیتا ہے ایک خاص علاقے دا لباس منگایا ہے، حکیماں والا طبیباں والا، اوے دی بولی، اوے دا لب و لہجہ، اوے دا طریقہ، اوے دی حکمت، اوے دا علاج، اوے دا معالجہ، اوے دی جڑی بوٹیاں، اوے دا تھیلا بغل وچ پا کے آئے. آن کے اورنگزیب عالمگیر دا علاج کرنے واسطے بیٹھے، تھوڑا جہا اپنا ڈرامہ کیتا. کہنے لگا بادشاہ سلامت جناب دی مرض سمجھ نہیں آوندی. جدو یہ گل کر کے اٹھن لگیا ہے اورنگزیب عالمگیر فرمایا جاؤ اینو کھواؤ پلاؤ، کھوا پلا کے لے آئے جی اجازت ہوے. فرمایا تو میری اکھ نو دھوکھا نہیں دے سکیا، تینو پہچان لیا ہے، تینو پہچان لیا ہے. کہنے لگا جی ٹھیک ہے معافی دے دیو. شرمندہ ہو کے ٹرے کئی دنوں تک او دا دل نہ کیتا دے فن کرن تے. کیوں جو سنیا بادشاہ تے بھولے ہوندے تے بھولیاں نو تے دھوکا دینا آسان ہے. پھر کی وجہ ہے بادشاہ دی اکھ ایڈی تکڑی ہے، ایڈی تکڑی ہے، فوراً سیان گئی ہے. خیر بادشاہ دے کول دوسری بار جدو صحت ہوئی، بڑے بڑے علاقوں دے وچوں ہیرے جواہرات تے کئی تحفے آئے، نال مبارکاں آئیاں. ہو گیا ہے پہاڑاں دے وچ اونے کالے رنگ دا پتھر تلاش کیتا ہے، اس نو تراشیا ہے، او دی چمک دمک بنا کے اونوں ڈبی سجا کے او بھی ایک علاقے دا روپ دھار کے آیا ہے. ایک علاقے دے کسے وزیر مشیر دی طرفوں تے کہن لگیا بادشاہ سلام. وعلیکم السلام سرکار میں فلانی تھان تو فلانا بندہ آیا، جناب نو فلانے حاکم نے خوشخبری سن کے مبارکباد صحت دی دتی ہے، لہذا لجپالا اے ہیرا قبول فرماؤ. بادشاہ لے کے رکھ لیا، فرمایا میں تینوں سیان لیا ہے. ہائے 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 توجہ ہے. جب عشق سکھاتا ہے آداب خود آگاہی، جب عشق سکھاتا ہے آداب خود آگاہی، جب عشق سکھاتا ہے آداب خود آگاہی، کھلتے ہیں غلاموں پر اسرار شہنشاہی. ادھر ہوں گل سمجھ سونے گل مکاؤنا. تیسری دفعہ عرصے دراز تو بعد انہیں پھر کوشش کی ہے. ادھر اورنگزیب عالمگیر مسئلہ چھڑ گیا سی، جنگ علاقیاں دے وچ کئی علاقیاں بغاوت کر دیتی سی تے بلا بغاوت دا
فتنہ ختم کرنا واسطے عالمگیر تلوار اٹھائیے باہر نکلے نے، رستے تے پے نے، رستے تو گزر رہے نے، ایک پہاڑی دے اوتے لوگاں دا آنا جانا لگیا ہے۔ اورنگزیب فرمان لگے، فرمایا یار پتہ کرو ایتھے لوگاں دا آنا جانا کیا ہوئے؟ پتہ کیتا، آن کے دسن والے نے دسیا سرکار اتے کوئی فقیر بیٹھے تے علاقے دے لوگ او دے کول دعاواں کراون جاندے نے، تاں ایڈا مشکل دشوار گزار رستہ گزر کے جاندے نے، اوتھے جا کے دعاواں کراوندے نے۔ او لجپالا، او لجپالا تیری مہربانی۔ اورنگزیب عالمگیر کہن لگے یار ایتھے خیمے لاو، انتظام کرو میرے جاون دا، میں جانا چاہنا، فقیر نال ملاقات کرنا چاہنا۔ توجہ ہے، ادھر منہ کرنے والے ادھر ادھر منہ کر کے بولے سبحان اللہ۔ میرے لفظ اس ویلے گھسدے نے جسے لوکاں دی توجہ پر ہو جاندی۔ میرا اپنا مزاج ہے، اپنا مزاج ہے، جدوں بے توجہ ہی کردے پے ہون اس ویلے گل جڑی ہے او جڑی اوندی بھی ہوے نہیں اوندی۔ توجہ نال بولو ذرا سبحان اللہ۔ اورنگزیب عالمگیر آپ نے فرمایا انتظام کرو، انتظام ہو جائے۔ اورنگزیب اپنی ملکالیاں نال لے باپرد لے کے ٹرے نے، اللہ دے فقیر دی بارگاہ وچ جائیے دعا کروائیے تاکہ فتنہ ختم ہووے۔ اورنگزیب جنوں جا چڑھے لے بیٹھا سی ایک دہانے غار دے وچ، جتھے اندھیرا سی اتو اپنا حال خلیا جڑا سی اس دی وجہ تو ذکر اذکار کردا پیا سی۔ اورنگزیب عالمگیر گیا ہے، جا کے نظراں جھکائیاں، ادب دے نال سر نوا کے کھڑا ہو گیا ہے۔ جدوں اپنے ذکر اذکار تو فارغ ہو گئے، اورنگزیب عالمگیر سلام پیش کیتا، انہیں آدھے انداز نال وعلیکم السلام دا جواب دیتا ہے۔ او کہدا کیویں آئے؟ عالمگیر فرماؤندے نے میں دعا کراون آیا، سنیا ہے تو اللہ دا فقیر، دعا کر فتنہ ختم ہو جاوے، جنگ وچ غالب ہو جاواں۔ اورنگزیب عالمگیر جدوں عرضی پیش کیتی، انہیں آدھے مخصوص انداز دے وچ دعا چکیتی۔ اورنگزیب جدوں تیاری کرن لگیا ہے، جا پہنچے ایک تھیلی اشرفیاں دی سونے دے سکیاں دی بھری ہوئی لے جا کے رکھیے، تے نال پیراں نو ہاتھ لا کے جدوں سلام کرن لگیا اگوں اوہ بے روپیہ سی ہاتھ تو پکڑ لیا ہے، کہن لگیا اے اورنگزیب اور گناہگار نہ کر، میں آدھا روپ وکھاون لگیا سا۔ توجہ نہیں فرمائی، میں آدھا بے روپ وکھاون لگیا سا، مینوں معافی دے دیویں، لیکن میں آدھا روپ بھی کھا چکیا۔ اورنگزیب عالمگیر پہلے تو غصہ آیا، خیر اس تو بعد اورنگزیب فرمایا اے تھیلی رکھ، جدوں میں جنگ جیت کے واپس آواں گا پھر میرے کولے آویں، اے نہ دیاں گا تو سوچ بھی نہیں سکے گا۔ اورنگزیب ٹریا واپس منہ کر کے، پچھوں نے تھیلی پھڑی، جا اورنگزیب نو پیش کر لے، پیش کر کے کہنے لگیا اوے لجپالا آدھی تھیلی سونے دے سکیاں دی واپس لے جا، ہن انہاں سونیاں دی سکیاں دی لوڑ نہیں۔ فرمایا بھولیا ایدی خاطر تے نے پاپڑ ویلے نہیں، ہن کیوں واپس موڑنا ہے؟ اگو عرض کردہ لجپالا بڑے بڑے روپاں وچ آیا سا، کسے روپ دی نہ کوئی قدر سی نہ کوئی قدردان ملے، اج اللہ دے فقیراں دے روپ وچ آیا تے اس فقیری دے روپ دی قدر پہچان گیا وا۔
فرمایا ہوئے کی قدر پہچانی کیوں یہ سکے ہٹاؤنے؟ عرض کردہ لجپالا اج تے صرف فقیر دا بہروپ اختیار کیتے تے اورنگزیب قدمہ وچ آ گیا ہے، جے سچی دا فقیر بن جاواں پھر خدا دی خدائی قدمہ تے کیوں نہ آ جا۔ توبہ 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 پناہ خدا دی، صرف بزرگاں دا نعرہ مارو، میرا نعرہ نہ مارے کرو، ذوق نال بولو تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، علماء حق اہل سنت۔ توجہ نال بولو ذرا سبحان اللہ۔ ادھر ویکھن سنگیا او سلطان اورنگزیب عالمگیر، مزے دی گل تینوں دساں، ساڈا سنی سی۔ ادھر ویکھ ادھر ویکھ، ہن اورنگزیب عالمگیر دی نظر نو ایتھے وی اونے دھوکا دیونے وچ کامیاب کیویں ہویا ہے؟ بے روپیہ بڑا کمینہ سی، لیکن بعد وچ اللہ اونوں ہدایت دے دتی۔ ادھر ویکھ، بڑا عیار تے مکار سی، انہیں آکھا بھی جنی دیر اورنگزیب دی اکھ ویندی ہے نا یہ تو بچنا بہت مشکل ہے، اوہو جی تھاں تے اوہو جا روپ لبو جتھے ان دی اکھ اٹھی نا، آئے آئے ہون اس جدو نظر ماری نا بھئی اے ولیاں دا بڑا ادب کرتا ہے، نہیں توجہ فرمائی ہے۔ اورنگزیب عالمگیر ولیاں دا ادب کردا ہے تے میں جدوں انہاں فقیراں تے درویشاں تے گودڑی والیاں دا روپ وٹاواں گا نا، اے اس روپ دے وچ وی میرے ال اکھ چک کے ویکھ نہیں سکے گا۔ اصل جڑا اورنگزیب دی اکھ دھوکا کھادا ہے بھئی بہروپیے نو پہچان نہیں سکے، رولا اے سی بھئی جو اکھ چک ویکھیا ہی نہیں ادب نال تے کھڑے رہے نے۔ جان دے سن کے بے ادباں مقصود نہ حاصل، نہ درگاہ دھوئی، ادب و باج منزل اتے یارا پہنچ نہ سکے یا کوئی، ادب والے سن۔ ادھر ویکھ اس آنکھ نال جدو ویکھیا ہے بی بی تے نظر پہ گئی ہے، فرمایا اینو فوراً پیش کرو۔ جدو عدالت جدو آپ دے شاہی محل چ بی بی نو لے آؤ، جڑی مرداں دے او ہندوؤں دی شکنتلا عورت، ادھر شہزادے مغل شہزادیاں دے لباس چائی سی۔ فرمایا سارے مجلس برخاست کیتی جاوے، سارے باہر نکل جاؤ۔ سارے مرد باہر نکل گئے نے۔ فرمایا میری دھی ہن پردہ اتار، پگڑی لا دے، اے مرداں دی ہے، تو دوپٹہ پا لے۔ عرض کر دیئے سرکار جناب نو کنے پتہ لگیا ہوئے؟ فرمایا اس اکھ نو رب اے عنایت بخشی ہے، ایتھے لکیا نہیں رہ سکدا۔ فرمایا دس ایڈی مجبور ہو کے میرے کو کی مطالبہ لے کے آئی؟ عرض کر دیئے لجپالا ایتھے ظلم دیاں بڑیاں داستاناں نے، سونیا تہاڈا مقرر کیتا کوتوال بنارس دے علاقے نو، اس ظالم دی نظر پہ گئی ہے۔ اس ظالم نے میرے پیو نو اے حکم صادر کیتا ہے 3 ہفتے وچ دھی دا ڈولا ٹوڑ دے ورنہ قتل و غارت دا میدان گرم کراں گا، ظلم و ستم کراں گا، نالے عزت اٹھا کے لے جاواں گا۔ او لجپالا میں فریاد جناب دے کولے لے کے آئی ہاں،
آپ نے فرمایا چینج کر، تو جا ٹر جا، آدھے باپ نو کہہ تیرا ڈولا سجاوے، ڈولا ٹور دے۔ لڑکی ٹریے، عجیب کشمکش دی حالت ہے۔ ادھر سلطان فرماؤندا ہے میری بیٹی دوپٹہ کر لے، ہائے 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 ہائے، ادھر فرماؤندا ہے میری بیٹی دوپٹہ کر لے، ادھر کہندا ہے جا اونوں کہہ ڈولا ٹور دے۔ گل سمجھ نہیں آئی، پریشانی دی ماری ہفتے دا سفر واپس کیتے، جا پہنچیے ایک دیاڑ رہی دی سی، جا پیو نو کہندی ابا میرا ڈولا تیار کر۔ پیو کہن لگے بیٹی جدو ٹر گئی سی پھر واپس کیوں آئیے؟ کم از کم عزت جان تے بچ جانی سی، اوے تیری جان تے بچ جانی سی، ساڈے نال جو ہوندا سو ہوندا، تو تے بچا جانا سی جان، پھر واپس کیوں آ گئی ہے؟ تے کتھے گئی سی؟ کہن لگی ہے میں عالمگیر کو گئی سا، کوئی امید لے کے، کوئی آس لے کے، میں سنیے او اسلام دا حاکم ہے، تے اسلام دا حاکم بے غیرت نہیں آدے، او عزتاں دے لٹیرے نہیں آدے، عزتاں دے لٹیرے نہیں آدے، عزتاں دے ڈاکو نہیں آدے۔ میں تا گئی سا ابا جی میرا ڈولا سجاو، تیار کر دے وہ کہنے لگا چلیے حالے بھی وقت ہی، جا نکل جا، جا جان عزت بچا جا، جو ساڈے نال ہوے سو ہوے، تو ایک لوتی بیٹی ہے، کم از کم تیرے نال ظلم و ستم ہوتا تے گوارا نہیں کر سکاں گے، دیکھ نہیں سکاں گے، لہذا جا تو نکل جا۔ وہ کہنے لگی ابا ایک وارا مینوں عالمگیر اپنی بیٹی چا فرمائے، ہن او دی بیٹی ادھر ویکھ سونیا، اس کنتلا نام دی کھتری دی بیٹی کہندی اے عالمگیر جو بیٹی فرمائے مینوں او دے تے یقین ہے عالمگیر کدی بیٹی دی عزت نہیں اجڑن دے گا، تو ڈولا سجا دے، جا روانہ کر دے۔ پیو ہتھاں نال ڈولا سجائے، شام ویلے روانہ ہوئے، کوتوال خوش ہو کے آدھے محل دے دروازے تک آئے، ادھر ڈولا ویکھیا اے تے پیسیاں دیاں تھاڑاں بھر کے سونے چاندی دے سکے او جناب فقیراں تے غریباں تے اج تقسیم کرن لگے۔ کئی بے غیرت اس وقت بھی بھیک منگن آ گئے سن، ادھر ویکھ سونیا، ادھر جدوں او دے رہا ہے دیندیاں ایک انج دا فقیر آئے، انہیں ہاتھ قریب کیتا، کہنے لگیا سردار مینوں بھی دے، اگوں کہندا جڑے سٹے نے سکے او اٹھا لے، اگوں جواب دے دے میں سٹے ہوئے نہیں چکدا ہوندا، اج ہاتھ بھر کے دین لگیا ہے، اگوں بازو تو پھڑ لیا ہے، تے فقیراں جڑا چولا پایا سی پھاڑ دتا ہے، تھلو عالمگیر نکل آئے۔ اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید علماء حق اہل سنت حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، حضور خواجہ شفیع محمد لجپال۔ فریدی صاحب ایک شعر دا ایتھے حکم دیتا ہے، جڑدا تے تھوڑا ہی ہے پر سنا دینا، پتہ نہیں آواز تے فریدی صاحب دی ہے، میری ہے شعر تے پتہ نہیں کیویں دی بندی ہے، توجہ نال بولو خطرہ۔ فرمایا کوئی بول کولڑا نا بول بیٹھی،
ہوندے خصم ناراض بڑ بولیاں دے بولی کوئلے تے کان دی یاد رکھی ہوندے فرق بڑے وچی بولیاں دے جڑے سائیں دی نظر منظور ہوون بخت سنولڑے انہاں گولیاں دے اتھڑ گئیاں نو پینے سردار دکے تے شرما والیاں نو ہوٹے ڈولیاں دے ادھر گئیاں نو پین سردار دکے تے شرما والیاں نو ہوٹے ڈولیاں دے توجہ نال ذرا بول سبحان اللہ ہائے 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 صدقے جاواں اورنگزیب عالمگیر آئے فقیرانہ لباس اتار کے سٹیائے جدو نظر پئی اس نامراد بنارس دے کوتوال دی تو اٹھ گئے اتنی دیر فوج نے محاصرہ کیتا ہے فوج گھیرا پا کھڑی ہے کوتوال نو پکڑ لیا اورنگزیب آئے فرمایا بیٹی جا گھر ٹر جا اگو دھی اس کنتلا کھتری دی بیٹی او بول کے ابے نو کہیں دیئے ابا میں نہیں کہیں دی سا اجنو عالمگیر دی فرماوے کدی او دی عزت دا سودا ہون دیندا علماء حق اہل سنت رب علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب فریدی صاحب دی خوشبوواں تے جا ہاتھ لگیا انہاں کولے ہگیاں جے لے لوے ذوق نال ذرا بولو سبحان اللہ ادھر ویکھو سنگیو کھتری لے ڈولا واپس بیٹی ٹریا ہے اورنگزیب عالمگیر اعلان کروائے فرمایا پورے بنارس میں اعلان کر دے وہ کل عالمگیر اپنا فیصلہ سناؤ ہے ہائے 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 عالمگیر اپنا فیصلہ سناؤ ہے لہذا انج کرو بلکہ کل دا ذکر نہیں فرمایا پورے بنارس نو اکٹھا کر دے وہ اورنگزیب فیصلہ سنانا چاہتے او کھتری بھی پورے علاقے دے ہندو سکھ کھتری جو سن سارے اکٹھے ہو گئے نے عالمگیر فرمایا دو ہاتھی لے آؤ دو ہاتھی لے آندے نے ہاتھیاں نو مخالف سمتاں وچ منہ کر کے کھڑا چا کر کھڑوایا جدو کھڑا کر کھڑوایا او دیاں لتاں نال رسے پاک ہاتھیاں نال بن دتے نے بن کے عالمگیر فرمائے انہوں نے سوئے مار کے دوڑاوو ہاتھی مخالف سمتاں تے دوڑ دے لے او ظالم بدبخت جڑا کھتری دی عزت وال نظر چکن والا سی او دے چڈے چیر دواں پیراں تو چیر کے سر تک دو ٹوٹے کر چھڑے فرمایا ساڈی حکومت دے اندر او کسے کھتری دی
عزت نو بھی جے کوئی مسلا نظر مارے گا میں عالمگیر چیر کے رکھ دیا. آج والے ہمارے آج کے کپتان کی تب تک حکومت نہیں بنتی جب تک کئی کلمہ پڑھنے والوں کی بیٹیوں کو سڑکوں سے لے کر بازاروں تک ڈانس نہ کروا لیں، اسمبلیوں تک مجرے نہ کروا لیں، ہر چوک پہ مسلمان کی بیٹی کی فوٹو نہ لگوا لیں، اتنی دیر تک کپتان کی کپتانی نہیں آتی. سچی بولیا ساڈا رومی کشمیر بے غیرت دی یاری نالوں بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنگا بے شرمی دے مرغے نالوں ساگ سروں دا چنگا. اوے سونیا جدے بغیرتاں دی یاری نالوں ہٹ جا، کسے کتے نو حکمران بنا لے وہ بھی آدھی مادی دی غیرت کر جاوے گا، پر انہاں گلیاں تو جان چھڑا لے. مسلمان سی ناں دا مشرکاں نال مجامعات تے شادی نو پسند کیتا ہے. رب تعالی فرماؤ دے الزانی لا ينكح الا زانیتان او مشرکتان. فرمایا بے غیرت مرد او یا بغیرتی رن پسند کردا ہے یا مشرکہ رن پسند کردا ہے. بغیرتا سی تے مشرکہ نو پسند کیتے عالمگیر چیر کے دو ٹوٹے کر چھڑیا ہے. اوے درویش سجنا عالمگیر سرکار اے عمل کرن تو بعد او جنو بیٹی آکھیا سی آپ او دے گھر تشریف لے گئے نے تاکہ سر تے پیار فرمایا ہو. آپ گئے نے جا کے سر تے پیار فرمائے. او کھتری دی بیٹی شکنتلا او کہنے لگی اماں کوئی کھانا پانی لیا، وقت دا حاکم آئے. اورنگزیب نو کہنے لگی جی چند منٹ انتظار کرو انہیں کھانا بنانے. اورنگزیب فرمایا بیٹا جا چھتی پانی لیا میرا حلق پہ سکدا ہے. لڑکی دوڑیے پانی لے آئیے لیان کے پیش کر دیے. کہنے لگی عالمگیر کیا رستے وچ تینوں پانی نہیں ملیا؟ فرمایا بیٹی جدوں تو آدھی عزت ناموس دا مسئلہ لے کے آئی سے میں ادو قسم کھا لئی سی جتنی دیر تک ایدی عزت نہیں بچاواں گا اونی دیر تک نہ کھاواں گا نہ پیواں گا. ہفتہ دا سفر کر کے آیا، ہفتہ گزر گیا ہے، نہ کچھ کھاتا ہے نہ کچھ پیتا ہے. پہلو تیری عزت بچائیے پھر کھانا حلال. سلطان عالمگیر نو
او کھتری رامپال نامی او کہنے لگا سرکار جڑا گنگا دے کنارے بیٹھا سی، گنگا دے کنارے او دی زمین سی، کہنے لگا سلطان جدو پانی پیائے روٹی کھوائی، سلطان کہنے لگا میں نماز پڑھنی ہے، کیڑی تھان تے پڑھاں؟ ہائے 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 ہائے، او کہنے لگے سلطان اے ساری زمین تیری ہے، نماز پڑھنا تیرا کم ہے، آدھے کو پیسے لا کے اوتھے مسجد بنا دینا میں کھتری دا۔ اورنگزیب عالمگیر اوتھے نماز پڑھی ہے، اس کھتری آدھے کو پیسے لا کے، اور جڑا مندرہ دا پجاری سی آدھے پیسے نال انہیں مسجد بنوائی ہے، مسجد بنوا کے اج بھی گنگا دے کنارے اس مسجد دی نگرانی، مسجد دیا چابیاں اس کھتری نو سلطان دے دتیاں سن، اج بھی اس کھتری دی نسل وچوں اولاد وچوں مسجد دا انتظام پیسے کھتری لاؤندے نے تے نمازاں مسلمان پڑھدے نے۔ توجہ نہیں فرمائی سونیا، او بے غیرت کیویں دے منحوس ہوندے نے، اے کوتوال نے دسیا تے غیرت مند کیویں دے بابرکت ہوندے نے، جڑی تھاں تے قدم رکھدے نے اوتھے مسجداں بن جاندیاں۔ سلطان اورنگزیب عالمگیر آپ نے جو اولا دے ذمہ لایا سی، اے درویش سجنا کھتری مسجد نو نا پسند کردا ہے تے مسلمان اے تے خیر مندر نو نا پسند نہیں کردا، ایندیاں تے پرپ دیاں کتاباں دے وچ سبق پڑھایا جاندا ہے، بیٹے یہ ہوتا ہے، یہ ہوتی ہے مسجد، یہ ہوتا ہے مندر، یہ ہوتا ہے گردوارہ، یہ ہوتا ہے عیسائیوں کا چرچ۔ ہمیں تمام مذاہب کی عبادت گاہوں کا احترام کرنا چاہیے، یعنی کی مطلب مسجد دے کوڑوں لنگو مسلمانوں، مسجد کوڑوں لنگو، آخو رب دے گھر تینو سلام ہوئے، تیرا بڑا احترام کرنے، جے کھتریاں دے مندر کوڑوں لنگو مسلمانوں تے پھر بھی آخو ابوت دے گھر کھتریاں دے مندر سلام ہوئے، سرکار تیرا ادب کرنے، جے عیسائیاں دے چرچ کولو لنگو تے تاں وی آکھ سلامی ادب کرنے، نال کھوتیاں گے لت وی مارے، سلوٹ مار کے آکھے سرکار تہاڈا ادب کرنے۔ جے گرو نانک تے انج دے سکھاں دے گردواریاں تے جاوے، سرکار تہاڈا وی ادب کرنے۔ میں آکھیا ہوئے سجنا انج دا مسلمان تے نہیں ہو سکدا، پر دلہ مسلمان ضرور ہو سکدا ہے جنوں آدھے رب دی غیرت نہیں، آدھے رسول دی غیرت نہیں، آدھے دین دی غیرت نہیں، آدھے ایمان دی غیرت نہیں، آدھے مذہب دی غیرت نہیں، رب دے گھر دی غیرت۔ وہ انہوں نے بڑا پتا ہے، اتنے استادہ نے کئی بار بیان کیتے نے، وہ اتنے نہیں، وہ گل اتلے علاقے وال بیان کرنے والی۔ توجہ نال بولو ذرا، جا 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 ادھر ویکھو سجنوں، وہ بغیرت سی تے او نے مشرکہ عورت نو پسند کیتا ہے۔ گل سناؤن دا مقصد کی سی؟ ایک تے ساڈے اسلام دے شیراں دی گل آ جاوے تاکہ ٹیکا بن جاوے ساڈے بزرگ انج دے سن، تے دوسرا اس بغیرت دی گل سنائی ہے جڑا مشرکہ عورت نال شادی دا اصرار پیا کردا سی، بغیرتا بن گیا سی، بدکار مرد سی، انہیں بدکارا تے مشرکہ نو پسند کیتا ہے، بدکارا تے مشرکہ نو پسند کیتا ہے۔ اور سجنوں
اور نرا کلمہ لے کے پھردا ہوئے تے جو کوئی جہان دی عزت عورت تاڑن والا ہوئے تے انج دا بغیرت سمجھ یہ مسلمان نہیں رہا مسلح بن گیا ہائے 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 توجہ نہیں فرمائی مسلمان اورنگزیب عالمگیر سی تے نا مراد مسلح اے سی کنجر جڑا خطری دی عورت ال اکھ رکھی کھڑا سی او ادھر ویکھ او پھر بھی نکا بغیرت سی جڑا خطری دی عورت ال اکھ رکھی کھڑا سی اج کل وڈے بغیرت پیدا ہو گئے نے گستاخی نہ ہو جاوے وڈے بغیرت پیدا ہو گئے نے جڑے نامراد مسلماناں دیاں عورتاں تے اکھ رکھدے نے لاکھ دی لعنت تے اتوں ایڈے غیرت والے بن گئے نے بھئی شادی ویاہ دے اوتے تے پھر نچاون نو کوئی معیوب ہی نہیں نہ سمجھدے نے بھئی جینی دیر تک مہندی تاں سجدی جے نچے منڈے دی ماں ہے جی ماں بھی نچا سن بہنی نچا سن مامی چاچی پھپھی تائی ساریاں دا ایک ایک گیڑا دے گیڑا نہیں دے گیڑا پناہ خدا دی مسلماناں نے کم نے شہیدے بے ضمیر تے بے غیرت بن گئے ہیں سانو حیا نہیں ہوندا یہ کھتریاں دے کم سن سکھاں دے کم سن او ادھر ویکھو پرانے دور دے تے سکھ بھی ایڈے بے غیرت نہیں سن تے کھتری بھی ایڈے بے غیرت نہیں سن جیڈے ہون والے مسلے بے غیرت بن گئے تینوں گل سنا بیٹھا انہوں بھی آدھی چلو عزت دا درد کچھ نہ کچھ تو آیا ہے انہاں نامراداں نوں تے عزت دا درد بھی نہیں ہوندا کلندر اقبال دا شعر سناونا تے سلام پڑھنا دوکھل بولو ذرا فرمایا وائے ناکامی متائے کارواں جاتا رہا وائے ناکامی متائے کارواں جاتا رہا اور کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا پرچی سن ویکھ کے تے مت کوئی ہور نہ سمجھ لوے اس پرچی دے اوتے دوسری پرچی ایتھے کسے دتی ہے جی نظم سناؤ چا تے نظم میں نہیں سنوں گا او کاپی جی کتے پئی ہے گڈی وچ پئی ہے تے پئی ہے جے فریدی صاحب چاہ لے آون تے مڑ میں سنا دینا سبحان اللہ گڈی کتے کھڑی ہے اے گلی وچ کھڑی ہے تے نویں سناونا اوئے بزرگ اڑ گئے نے فریدی صاحب میں شروع پہ کرنا بچاؤ ویسے عورتاں دے ہاتھ دے اوتے مہندی لگنا صرف ہاتھ دے اوتے عورتاں دے مہندی لاؤنا اس عمل نو تے امام الانبیاء پاک سرکار پسند بھی فرماؤندے سن اور فرماؤندے سن بیبیاں کوئی بھی بی ہاتھ جڑا ہے وہ مہندی تو خالی نہ رکھے انج فرماؤندے سن امام الانبیاء پاک سرکار میں کئی فرامین پڑھ بیٹھا ہن ابن کثیر دے وچ بھی میں پڑھدا پیا سا اچھا لیکن ایک ہاتھ دے اوتے بیبیاں دا سجاوٹ واسطے مہندی لاؤنا اے بالکل مطلقاً جائز ہے اس دے وچ کوئی قباحت نہیں لیکن دوسری اتوں لعنت رسم مہندی دے نام دی یعنی کی مطلب کوئی 101 رن ٹر پئی ہے جناب دلہے والے گھروں دلہن دی مہندی سجا کے تے ہٹ تے 101 ٹر پئی ہے اس پاسوں دلہے دی مہندی سجا کے تے راہ وچ جناب نالے ڈھول ڈمکڑے تے نالے نچدیاں جاسن تے نالے جناب لال ٹینا تے لو بالدیاں جاسن تے نال جناب تھلوں ٹھمکے لاندیاں جاسن تے انج اور رکشا بریج تے جاندا پیا سی ساڈے پاک پتن اے کل والی بارش غالباً میرے خیال کل شام دی گل ہے جڑا ہنیر تے بارش آئی ہے پناہ خدا تعالی دی پرسوں دی گل ہے پرسوں ہنیر پیا ہے ٹالی سی ایڈی دو بندے رل تے جفا پاؤن تے جفے چ نہ آوے رکشے دے وچ جناب بھریا سی کوئی نہ مراداں دا تے جا رہا سی تے نال جناب جڑا گانے شانے چل دے جا رہے سن رب دا قہر تے عذاب ٹٹیا ہے تے انج جدوں ہاں جی او بیبییاں پاکاں تے ساریاں بیبییاں پاکاں ہی سن ہاں جی
تے او مہندی لے کے جا رہی ہیں سن، رب دا قہر تے عذاب انج ٹٹیا ہے، او مڈ چوں اکھڑی ہے ٹالی اتے آن پئی رکشے دے، پتہ نہیں رب دے عذاب وچ کون بچیا تے کون مریا، مڑ پناہ خدا دی اوئے ہوئے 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 ہوئے۔ ہاں تے مڑ او جڑی فوت ہو گئی او دا نام تے پھر شہید آپ ہی انہوں نے رکھنا ہے۔ ہاں جی مہندی دے نام تو شہید ہوئی ہے، رکشا سارا ساری شہید جسلے اتنے فریدی صاحبہ لوکاں دی غیرت پھیتی پھیتی ہو گئی ہے، ایمان پھیتی پھیتی ہو گیا ہے، رکشے آپ ہی ہونے سے۔ ناچیز نے نوی نظم لکھی ہے، باطل تو ناتا توڑ کے، ہاں توڑ کے کوئی چشتی بن دے،